حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام دے بیٹے سن. حضرت داؤد علیہ السلام بھی نبی تے سلیمان پیغمبر بھی نبی، اور 4 آدمی گزرے نے جنہاں نو اللہ نے پوری آل ورلڈ دنیا دی حکومت عطا کیتی سی. ایک بخت نصر ہے، نمرود ہے، اور 2 مسلمان نے، ایک نبی سلیمان ہے اور دوسرے ذوالقرنین. انہاں نو اللہ پاک نے پوری کائنات دی حکومت عطا کیتی سی. نبی داؤد علیہ السلام نو اللہ پاک نے اے ملکہ عطا کیتا سی کہ انہاں تے اللہ نے زبور نو نازل فرمایا. جدوں زبور پڑھ دے سن تے ہواواں چ اڈن والے پرندے بھی رک جاندے سن تے پہاڑ جڑے سن او جومن لگ پیندے سن. نبی داؤد علیہ السلام نو اللہ نے اینی سریلی آواز اور اینی میٹھی آواز نہ نوازیا. تو نبی علیہ السلام نے فرمایا نا، جنتی جدو جنت چ جان گے انہاں دے قد باب آدم جڑے ہون گے، حسن نبی یوسف دا ہوئے گا، جوانی نبی عیسیٰ دی ہوئے گی، صبر نبی ایوب دا ہوئے گا، اور بولی آمینہ دے لال دی ہوئے گی. یعنی جنتیاں نو اللہ نے او آواز عطا کرنی ہے جڑی نبی داؤد علیہ السلام نو آواز عطا کی. سبحان. تو حضرت سلیمان علیہ السلام انہاں دے بیٹے سن، اے بھی نبی، نبی داؤد بھی نبی. تو سلیمان علیہ السلام نے اللہ دے اگے اے دعا کی تھی کہ اللہ رب حب لی ملک لا ینبغی احد من بعدی، اللہ منو ایسی بادشاہی دے، اللہ منو ایسی حکمرانی دے کہ میرے تو بعد پھر قیامت تک کیویں دی حکمرانی اللہ کسے نو نہ دے. تو نبی سلیمان علیہ السلام نو اللہ نے 13 سال دی عمر چ بادشاہی عطا کر دی. 40 سال نبی سلیمان دی حکومت رہی ہے. 53 سال دی عمر چ نبی سلیمان علیہ السلام فوت ہوئے. بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا. تو اللہ پاک نے انہاں نو اپنے نبی داؤد یعنی اپنے باپ دی وراثت دا ورثہ عطا کر دیتا. ہن ذرا غور کرو قرآن وال. قرآن کی کہہ رہے ہیں؟ پارا 19 سورت دا نام سورہ نمل ہے. نمل دا معنی ہوندا ہے چیونٹی. اس کیڑی نہ اللہ نو اتنا پیار ہویا ہے، کیڑی نے جدو اللہ کولو منگیا نا، نبی سلیمان کولو نہیں منگیا، تے رب نو اس کیڑی دی ادا اتنی پسند آئی، کیڑی دے نا تے اللہ نے پوری سورت ہی نازل کر دی. سبحان اللہ سبحان. آؤ ذرا غور کرو. اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ سُلَيْمَانَ عِلْمًا، اور البتہ تحقیق اسی دتا سی نبی سلیمان داؤد علیہ السلام تے سلیمان نبی نو علمن علم. وقال الحمد للہ الذی فضلنا لنا علی کثیر من عبادہ المؤمنین. دوویں نبی آندے نے اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے، اللہ تو سانو فضیلت دیتی ہے اللہ کثیر من عبادہ المؤمنین. دنیا دے جن انسان نے
دنیا دے جنے اللہ تیرے بندے نے تو سارے دے اتے اللہ سانو فضیلت عطا کیتی ہے تے قرآن کہندا ووارث سلیمان داؤد وقال یا ایھا الناس علمنا منطق الطیر واوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین۔ اللہ نے وارث بنایا نبی سلیمان نو کادا حضرت داؤد علیہ السلام دے علم دا، نبی داؤد دی نبوت دا، کیونکہ نبیاں دا جڑا ترکہ ہوندا ہے نا وہ صدقہ ہوندا ہے، تو صدقہ جڑا نبیاں دا ترکہ جڑا وہ غربا چ تقسیم ہوندا ہے، نبی دے مال دی وراثت او دی اولاد نہیں بن سکتی۔ نبی علیہ السلام دی حدیث بھی ہے، آقا فرماندے نے لا نورث ما ترکنا صدقہ، ساڈے تو بعد جڑا ترک ہے وہ صدقہ ہے، ساڈی اولاد دی وارث نہیں بن سکتی۔ میرے بھائی ہن نبی دا ورثہ کی ہے؟ نبی دی وراثت علم ہے، نبی دی وراثت نبوت ہے۔ اللہ پاک نے نبی سلیمان نو نبی بنایا اور نبی داؤد دا علم جڑا ہے اللہ نے نبی سلیمان نو عطا کیتا ہے، تے نبی سلیمان کی آندے نے یا ایھا الناس، اے دنیا دے لوگو، علمنا منطق الطیر، اللہ نے سانو پرندیاں دیاں بولیاں بھی سمجھا دتیاں نے، یعنی پرندیاں تے حکومت نبی سلیمان دی، جنہ تے حکومت نبی سلیمان دی، ہواواں تے حکومت نبی سلیمان دی، انساناں تے حکومت نبی سلیمان دی، جننے پرندے سن جیڑا بولدا سی او دی بولی نو نبی سلیمان علیہ السلام سمجھدے سن، تے آندے نے دنیا دے لوگو اللہ نے سانو پرندیاں دیاں بولیاں سمجھا دتیاں نے، وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ، تے اس تو علاوہ اللہ نے سانو ہر چیز دے نال نوازیا ہے، لیکن ایک کمال ساڈا نبیاں دا نہیں بلکہ ان ھذا لہو الفضل المبین۔ اے فضل کدا ہے؟ بولو، اے فضل اللہ دا ہے، اے ساڈا کوئی کمال نہیں۔ وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ اللہ نے نبی سلیمان واسطے کٹھیاں کر دیتا ہے کنہاں نو؟ جنودہ من الجن والانس، جنہ انساناں دے جن لشکر نے اور پرندے نے، فہم یوزعون، نبی سلیمان دے تابع بنا دیتے نے۔ جنہ انساناں دے جن لشکر اور بھی کائنات دے اندر پرندیاں دے جن لشکر نے، اللہ نے سارے دے سارے نبی سلیمان دے تابع بنا دیتے نے۔ نبی سلیمان علیہ السلام جا رہے نے تے قرآن اندر ایک سفر پہ کر دینے، حتی اذا اتو علی واد النمل، نبی سلیمان علیہ السلام جدو سفر کر دے سن اپنے تخت تے بیٹھ جاندے سن، تے نبی سلیمان علیہ السلام 2 مہینیاں دی مسافت جنہ سفر جیڑا ہے صبح چند گھنٹیاں چی کر لیندے سن۔ ذرا غور کیجئے، اور رات نو سفر کرنا جنہ پورے دن دے اندر، یعنی رات دے تھوڑے جے حصے چ 2 مہینیاں دا سفر رات دے تھوڑے جے حصے چ کر لیندے سن۔ اللہ اکبر، نال جنہ دے لشکر، نال پرندیاں دے لشکر، نال انساناں دے لشکر، سارے لشکر نبی سلیمان دے نال ہوندے سن۔ تے نبی سلیمان علیہ السلام اس طرح تخت تے بٹھا دے بیٹھ جاندے سن، ہوا جڑی ہے وہ تخت نو اٹھا لیندی سی، تے نبی سلیمان نو لمبا سفر، میلاں دا سفر، کئی 100 میل دا سفر چند منٹاں دے اندر، چند گھنٹیاں دے اندر ہوا چوک کے نبی سلیمان نو پہنچا دیندی سی۔ آپ جا رہے نے، نکلے نے، تے جدوں مدینے نو کراس لگے نے کرن تے اللہ پاک فرماندے نے سلیمان جی اے مدینہ شہر اوئے جڑا آخری نبی آئے گا او دی ہجرت گاہ ہوئے گی، مدینیوں چل کے مکے آندے نے تے
تے مکے دے اندر بیت اللہ چ بڑے بت پے نے تے نبی سلیمان بیت اللہ دے اندر نہیں داخل ہوندے. تفسیر مظہری دے اندر ثناء اللہ پانی پتی لکھ دے نے. آؤ نظرہ غور کرو. بیت اللہ نے کہ اللہ تیرا نبی میرے کولوں دی ننگیا ہے تے میرے اندر داخل نہیں ہویا. اللہ تیرا نبی سلیمان پوری دنیا تے دی حکومت ہے تے میرے کولوں دی گزر چلا ہے تے میرے اندر داخل نہیں ہویا. اللہ فرماندے نے بیت اللہ تو پریشان نہ ہو, میں تیرے اندر اینیاں رونقاں لا دیاں گا, قیامت تک تینوں بھر دیاں گا. دنیا دے کونے کونے چو پوری دنیا تیرے اندر پہنچے گی. نبی سلیمان ایک کیڑی دی وادی چ پہنچدے نے. حتی اذا اتوا الی وادی النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. وادیاں دی کیڑیاں دی وادی ہے, کیڑیاں کیڑیاں نے. ایک کیڑی انہاں دی سردار ہے, وہ سردار کیڑی اپنیاں کیڑیاں نو آندی ہے نی کیڑیو اپنیاں رڈاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے او دا لشکر پیا آوندا جے تے او دا لشکر بہت بڑا جے, کتے پیراں تھلے آ کے تسی مسلیاں نہ جایا جے, پیراں دے تھلے آ کے تسی مدیاں نہ جایا جے. تے نبی سلیمان آ رہا ہے تے کیڑی نے ویکھیا 70,000 دا لشکر نبی سلیمان تے نال ہے, بڑا وزنی لشکر ہے. اللہ اکبر کبیرہ. تے کیڑی آندی ہے اے جے خیر خائی, اے ہمدردی جڑی اج دے مسلمان چو مک گئی ہے. کیڑی کیڑیاں دی کنی خیر خائے, لیکن مسلمان نو قتل کر رہا ہے, سکا بھائی سکے بھائی نو قتل کر رہا ہے, کتے باپ بیٹے نو ماردا پیا, بیٹا باپ نو قتل کردا پیا, کتے بھتیجا چاچے نو قتل کر رہا ہے, کتے ماما بھانجے نو قتل کر رہا ہے. ایک دوسرے دے پیاسے ہوئے ہیں. اے ویکھو پنڈاں تھاواں دے اندر کتے بھی دیکھو جتھے دشمنی ہے کئی قتل ہو گئے, لیکن پیچھو پتہ چلدا ہے انہاں دا دادا بھی ایک ہے, انہاں دا پردادا بھی ایک ہے, آپس وچ لڑ کے مرن دے. لیکن کیڑیاں دی کنی خیر کھائے نی کیڑیو اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ لگنا, بولو پتہ نہیں لگنا. نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں لگنا. اے نبی کیڑی دا عقیدہ ہے کہ نبی سلیمان نو علم غیب نہیں. تے دوجی گل اے وے قرآن جے اللہ اکبر کبیرہ. میں اپنی گل نہیں کردا. کیڑی نے ہن کدے کولوں منگیا, بولو سلیمان کولوں نہیں منگیا, کدے کولوں منگیا, رب رحمان کولوں منگیا. تے کیڑی آندی ہے اللہم خلق من خلقک لیس بنا غنن ان سقیا کا. عرشاں والیا بارش پا دے, میہ دیاں بڑیاں لوڑاں پہ گئیاں نے. اور حدیث بخاری دیجئے, ایک حدیث اور سن لو. خرج نبی من الانبیاء یستسقی فاذا ہوا بنملۃ رافعۃ قوامیہ الی السماء فقال ارجعوا قد سقیتم بدعوۃ غیرکم. صحیح بخاری دے الفاظ نے. کیڑی نے اپنیاں لتاں تاں کیتیاں نے تے رب کولوں منگ دیے پئی عرشاں والیا میہ پا دے. نبی سلیمان کولوں نہیں منگیا, کدے کولوں منگیا ہے, او بولو اللہ دے کولوں منگیا ہے. میں صدقے جاواں کیڑی تیری توحید تو تیری وحدانیت تو تے کیڑی دی گل سنیے. فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین. نبی سلیمان کیڑی دی دعا نو سن دے نے, مسکرا پیندے نے, ہس پیندے نے. اللہ تیرا شکر ہے, اے کیڑی منگ دیے پئی تیرے کولوں منگ دیے پئی. او کیڑی موحد ہے, کیڑی بڑی سمجھدار ہے, بڑی فہم و فراست دی مالک ہے. کیڑی کھاندی بھی ہے پیندی بھی ہے. حیات الحیوان علامہ دمیری نے لکھیا ہے, دمیری نے لکھیا رحمت اللہ علیہ. کیڑی نو ایک دن نبی سلیمان آندے نے, کیڑیے تیرا سال دا بچڑ کنا گوئے,
ਕੀੜੀ ਆਂਦੀ ਹੈ ਇੱਕ ਦਾਣੇ 'ਚ ਮੈਂ ਪੂਰਾ ਸਾਲ ਕੱਢਣੀ। ਤੇ ਨਬੀ ਸੁਲੇਮਾਨ ਨੇ ਨਾ ਇਹਨੂੰ ਫੜ ਕੇ ਇੱਕ ਬੋਤਲ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਦਾਣਾ ਪਾ ਦਿੱਤਾ, ਨਾਲ ਕੀੜੀ ਪਾ ਦਿੱਤੀ। ਸਾਲ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਅੱਧਾ ਦਾਣਾ ਬਚਿਆ ਤੇ ਨਬੀ ਸੁਲੇਮਾਨ ਆਂਦੇ ਨੇ ਤੂੰ ਨਹੀਂ ਹੈ ਇੱਕ ਦਾਣਾ ਮੇਰਾ ਬੱਚੇ ਨੇ ਸਾਲ ਦਾ ਤੇ ਅੱਧਾ ਤੂੰ ਦਾਣਾ ਖਾਦਾ, ਅੱਧਾ ਖਾਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਵੇ ਸੁਲੇਮਾਨ ਜਦੋਂ ਮੈਂ ਬਾਹਰ ਹੁੰਨੀ ਆ ਉਦੋਂ ਤਵੱਕਲ ਮੇਰਾ ਅੱਲਾ ਤੇ ਹੁੰਦਾ ਤੇ ਹੁਣ ਤੂੰ ਮੈਨੂੰ ਬੋਤਲ 'ਚ ਤੁਸੀਂ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹਨੇ ਬੋਤਲ 'ਚੋਂ ਕਦੋਂ ਕੱਢਣਾ ਹੈ। ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਧਾ ਅੱਧਾ ਖਾਂਦੀ ਰਹੀ ਹਾਂ, ਥੋੜਾ ਥੋੜਾ ਅੱਧਾ ਇਸ ਵਾਸਤੇ ਬਚਾਇਆ। ਬਾਹਰ ਤੇ ਤਵੱਕਲ ਅੱਲਾ ਤੇ ਹੁੰਦਾ ਤੇ ਨਬੀ ਸੁਲੇਮਾਨ ਮੇਰਾ ਭਰੋਸਾ ਰੱਬ ਤੇ ਵੇ, ਸੁਲੇਮਾਨ ਤੇ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹ ਕੀੜੀ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹਦਾ ਭਰੋਸਾ ਕਿਦੇ ਤੇ ਵੇ? ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ। ਤੇ ਅੱਜ ਦੇ ਕੀੜਿਆਂ ਦਾ ਭਰੋਸਾ ਕਿਦੇ ਤੇ ਵੇ? ਕਿਸੇ ਕਬਰ ਤੇ ਵੇ, ਕਿਸੇ ਸ਼ਜਰ ਤੇ ਵੇ। ਕੋਈ ਕਿਸੇ ਨੂੰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਆਂਦਾ, ਕੋਈ ਕਿਸੇ ਨੂੰ ਹਾਜਤ ਰਵਾ पे आंदा, कोई किसी नूं मुश्किल कुशा पे आंदा। अल्लाह अल्लाह मेरी तोबा किते मुरादा कबर तो मंगदा, किते शजर तो मंगदा। जालिमा अल्लाह नूं छड्ड के मखलूक कोलों पिया मंगना है। वेख कीड़ी दा की है, कीड़ी मंगदी है ते रहमान कोलों। उठ वेख ते रख कुरान अगे, कीड़ी रुनी रब रहमान अगे। उन्हें अर्ज नहीं कीती सुलेमान अगे, कहो ला इलाहा इल्लल्लाह। वेख ला कीड़ी ने मंगया अल्लाह कोलों ते नबी सुलेमान हस पे, बदल वस पे, नबी सुलेमान नस पे ते नाल की आंदे ने वकाल रब्बे औज़नी अन अशकुर निअमतक अल्लती अनअमत अलैया व अला वालिदैया। अल्लाह मैनू तौफीक दे मैं तेरा शुक्र अदा करा जेड़ी नेमत तू मेरे वालिदैन ते कीती है ते मेरे ते कीती है। अल्लाह मैं उस नेमत दा शुक्रिया अदा करना चाहना। व अन आमल सालिहन तरज़ाहु। अल्लाह मैनू नेकी करन दी तौफीक देनी आ ते अपनी रजा वास्ते दई। दखलावे को बचा के रखी। वादखिलनी बिरहमतिक। अल्लाह मैनू अपनी रहमत भी दाखिल कर ले फी इबादिक सालिहीन। अल्लाह मैनू नेक बंदियां च भी दाखिल कर ले, अपनी रहमत च भी दाखिल कर ले। नबी सुलेमान दा सफर जारी है। एक जगह ते जाके पड़ाव डाले है ते वेंदे की ने सारियां दी हाजरी लाई है। वतफक्कद तैर फकाल माली अला अरल हुदहुद अम कान मिनल गायबीन। नबी सुलेमान ने हाजरी लाई। हुदहुद परिंदा जिहड़ा ना और लम्मी जी चुंझ वाला हुंदा, ओदी चुंझ बड़ी सख्त हुंदी। ये नबी सुलेमान दा इंजीनियर सी। ये दसदा सी जिथे तुहां पड़ाव डाले चुंझ रख के ना उत्ते जमीन ते, ये दस दिंदा सी भी इन्नी गहराई च पानी है, ये पानी इत्थे मिठा है कि कौड़ा है। ये भी नाल दसदा है नबी सुलेमान जी ये पानी मिठा है कि कौड़ा है। अल्लाह अल्लाह ये किते उड़िया, उड़दा उड़दा एक बाग च बहिंदा ते अगे एक होर हुदहुद उस बाग च बैठा है। वो यमन चो आया, ये इधरों जांदा हुदहुद हुदहुद नूं पुछदा अल्लाहु अकबर तू किथों आया है? मैं यमन चो आया, शहर सबा है, उथे एक बीबी है, शहजादी हुक्मरान है, ओदा तख्त बड़ा वड्डा है ते ओदा 1300 वजीर है। अल्लाह मुहद्दिसीन ने लिखिया ये ओनू कहंदा ते बीबी हुक्मरान है ते आ मैं तेनू दसना वो अल्लाह दी जात नाल शिरक कर रहे ने। ये हुदहुद मुल्के सबा दे अंदर जांदा है ते जाके वेंदा की है ओना दी हुक्मरान एक औरत है। अल्लाहु अकबर कबीरा वो तख्त ते बैठी है ते मुहद्दिसीन ने लिखिया आज ही मैं पढ़ना सा पिया तफसीर आसनुल तफसीर दे अंदर मुआरिफुल कुरान दे अंदर लिखिया है। आओ नजरा गौर करो तफसीर कबीर च इमाम राजी ने लिखिया है, रूहुल मानी चलूसी ने लिखिया ओदा तख्त कितना वड्डा है, 80 हाथ लंबा ते 40 हाथ चौड़ा, सुनो 30 हाथ उच्चा उस बीबी दा तख्त। 1300 दा वजीर सी उस बीबी दा ना, 1300 वजीर सी। अल्लाहु अकबर ते 312 वजीर सन
اور ہر وزیر دے تھلے 1000 لشکر سی 600 اودیاں لونڈیاں سن او دا تخت جڑا سی او سونے تے چاندی دا سی او دے اندر بڑے قیمتی ہیرے تے جوہرات جڑے سن اللہ اکبر تے جڑا محل سی او دے 360 روشن دان سن اونے ہی روشن دان مشرق سن تے 360 روشن دان مغرب سن اتنا لمبا چوڑا جدے اندر او دا تخت پیا سی بی بی دا یہ جدوں ہدہد نے ویکھیا یہ رب نو چھڈ کے سورج نو پہ پوج دے نے ادھروں نبی سلیمان نے حاضری لائی تے ہدہد غیر حاضر نبی سلیمان نے پتہ کرو ہدہد کدھر گیا نماز دا ٹائم ہو گیا نا اثر دا تے ہن پانی کوئی نہیں تے انہیں دسنا ہی بھی پانی ایتھے انی گہرائی چ انجینئر سے اللہ نے بڑی عقل اور فہم و فراست نکی جی سری والے نو عطا کی تھی نبی سلیمان آندے نے پتہ کرو ہدہد غیب قرآن کی آندا ہے مالی لا ارل ہدہد مینوں کی ہو گیا ہے انو اج ہدہد نہیں نظر آوندیا ام کان من الغائبین وہ کتے غائب ہو گیا لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین آئے گا مار مار کے دی میں چمڑی لا دیاں گا یا میں انہوں ذبح کر دیاں گا یا اپنے غیب ان دی وجہ بیان کرے گا فما کاسا غیر بعیدن تھوڑی دیری گزریے تے ہدہد آ جاندے نے اور کتھے گیا سے تے محدثین لکھ دے نے ہدہد نے نا اپنی سری نبی سلیمان دے قدمہ چ رکھ دیتی ہے آندا جناب سزا نہ کوئی دے آجے مارے آجے نا اج میں تھوڑے کو ایک ایسی ڈیری لے کے آیا فقال احط بما لم تحط بہی فرمایا آج میں او ڈیری لے کے آیا جنہ ڈیریاں دا تینوں پتہ ہی نہیں یہ ہدہد کہہ رہی ہے کہ آج او میں خبر لے کے آیا جنہ خبران دا تینوں پتہ ہی نہیں نبی سلیمان نو کہندا ہے وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین آج جو نبا لے کے آیا خبر لے کے آیا ہن کی آندے نے نبی نبا چو جی نبی نبا چو جے نبا نہیں تے نبی نہیں ہن نبا کدے کول ہے بولو ہدہد کول تے نبی کون ہے تے جے نبا تے نبی بندا پھر حضرت ہدہد علیہ السلام کہنا چاہیے بولو فرمایا نبی سلیمان جی نبی تسی او نبا میرے کول ہے اے کی ڈیری کی نبا لے کے آیا ہے تے ہدہد کی آندا ہے آ دیکھو نا 12 کلو دے پگڑ بنن والے مولویوں تے 20 کلو دے سرا والے مولویوں ایڈی کو سری والا کی آندا ہے قرآن میں تیر تو لکھاں جانا ہون تے قربان کر دیا آندا کی ہے انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم وجدتها وقومها ہائے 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 وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون نبی سلیمان جی میں ملک اسبا دے اندر گیا سا اوتھے ایک بی بی ہے جدا نام بلقیس بن شراحیل ہے اس بی بی دا نام جیڑا ہے وہ بی بی جیڑی ہے او دا بہت وڈا تخت ہے اپنے تخت تے بیٹھی ہے او دے جڑے وزیر مشیر نے وہ سارے او دے تابعدار نے او تے او دی قوم جیڑی ہے فرمایا یسجدون للشمس من دون اللہ اے رب نو چھڈ کے تے رب دے نبیاں سورج دی پوجا پہ کر دینے تے اللہ دے نبیاں منو اللہ دی ذات نہ شرک وارا نہیں کھادا ایڈی کو سری والا کہہ رہا ہے حکمرانوں جہاں بانو وزارتاں دے حلف اٹھا کے علی حجویری دی قبر تے چادرہ چڑھانے والوں ایڈی کو سری والا کی آندا ہے تو جرنیل ہے کرنیل ہے تو پرائم منسٹر ہے چیف منسٹر ہے تو ایس ایچ او ہے ڈی ایس پی ہے تو آئی جی ہے ڈی آئی جی ہے تینوں شرک وارا کھاندا ہے پر ایڈی کو سری والے نو شرک وارا نہیں کھاندا آج وزارت دا حلف اٹھان تو بعد پہلو چادر علی حجویری دی قبر تے چڑھ دی میرے ابو بکر نے جب خلافت دا حلف اٹھایا
میرے صدیق کو وہ قبر موجود ہے جتنے نالوں اونچی قبر کائنات ہے ہی کوئی نہیں۔ اگر صدیق حلف اٹھان تو بعد چادر چڑھانی جائز ہوندی، کسے قبر دا طواف جائز ہوندا، کسے قبر نو غسل دینا جائز ہوندا، میرا صدیق آمینہ دے لال دی قبر نو غسل دینا۔ لیکن میرے آقا نے اپنی زندگی کی فرمایا سی اللہم لا تجعل قبری عیدن وسن یعبد، اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی، میری قبر نو عبادت گاہ نہ بنائی، قیامت آ جائے۔ پیغمبر دی قبر تے اللہ نے بندے بھی وہ مسلط کر چھڑے نے جڑے کٹر وادی نے۔ ایک بندہ اتنے دعا پیا کرے قبر ال منہ کر کے پتہ نہیں درود پڑھ دو شورتے نے پھڑ کے دا پاسا ایسا موڑیا کب قبلے نو، او ادھروں مانگ ادھروں کی مانگنا ہے؟ اللہ اللہ ایڈی کو سری والا آندا ہے کہ رب نو چھڈ کے تے سورج نو تے پوج دینے۔ اللہ دیا نبیا مینوں اے گل پسند نہیں آئی، اوے ہد ہد پھر سجدہ کرنا کینوں چاہیے؟ واہ ہد ہد تیری بولی نو رب نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیا۔ تے آندا کی ہے؟ آندا یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم۔ رب دے نبیو سورج نو سجدہ پہ کر دینے تے شیطان نے نا ایک گل بڑی مزین کر کے تے انہاں نو شیطان نے سورج دی پوجا تے لا دیتا ہے۔ اللہ میری توبہ فصدہم عن السبیل، تے اللہ تے راہ تو شیطان نے انہاں نو ہٹا دیتا ہے۔ فہم لا یہتدون، انہاں نو ہدایت نہیں۔ وہ ہد ہد پھر سجدہ کرنا کنوں چاہیے؟ ہد ہد آندا ہے اللہ یسجدوا للہ، پھر کہہ دو اللہ یسجدوا للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون۔ جناب سلیمان علیہ السلام سجدہ تے اللہ نو پھبدا ہے جدے کو زمین آسمان دا علم ہے، زمین آسمان دے اندر جو ہے انہوں جاندا ہے، تے جو اسی پوشیدہ کرنے انہوں بھی جاندا ہے، تے جو ساڈے کو چھپیا اللہ انہوں بھی جاندا ہے۔ فرمایا سلیمان علیہ السلام آندے نے ہد ہد اللہ نو سجدہ کیوں کرنا چاہیے؟ ہد ہد آندا ہے اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم۔ فرمایا نبی سلیمان جی اللہ تو علاوہ الہ کوئی نہیں، رب تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ داتا کوئی نہیں، رب تو علاوہ مختار کل کوئی نہیں، اس واسطے اللہ ہوا رب العرش العظیم۔ تے نبی سلیمان نو اللہ نے نا بڑی فہم و فراست تے عقل نہ نوازیا۔ صحیح بخاری دا ایک واقعہ ہوندا نا 11 سال دی عمر ہے نبی سلیمان دی تے 2 بیویاں سفر پہیاں کر دیاں سن، تو قضائے حاجت واسطے گئیاں بچہ رکھ کے، بعد چ آیا چیتا اور بچہ چک کے لے گیا ایک بیوی دا، وہ آکھے ہن میرا، دوجی آکھے میرا، جیڑی وڈی سی او دا بچہ چک کے لے گیا، چھوٹی دا بچہ اصل او سی۔ ہن رولا پہ گیا، نبی داؤد دی عدالت چ مقدمہ آ گیا۔ نبی داؤد علیہ السلام نے دوہاں دی گل سنی، وہ جڑی وڈی سی او چرب زبان بڑی سی، تیز بڑی سی۔ کئی بندے نا بڑی تیزی، خدا دی قسمیں اللہ دی قسمیں ایویں ایڈے تیز ہوندے نا گل ہی نہیں کرن دیندے، او دی چرب زبانی تیزی دی وجہ تو نا نبی داؤد نے اس بچے دا فیصلہ وڈی بی بی دے حق چ کر دیتا ہے، تے چھوٹی بیچاری رونڈی ٹر گئی۔ تے نبی سلیمان علیہ السلام نو پتہ لگا، تے چھوٹی آندی ہے بچہ میرا ہے، تے نبی داؤد دی عدالت چوں فیصلہ دے حق چ ہو گیا ہے۔ نبی سلیمان نو کہندی ہے، سلیمان نبی علیہ السلام دی عمر او 13 سال سی۔ اچھا واقعی تیرا ہے؟ میرا ہے۔ انہیں کہا چھری لے آؤ، اے کی کرنا ہے؟ میں بچے دے 2 ٹکڑے کر دینا، ایک تو لے جا ایک وڈی لے جا۔ وہ جدا بچہ ہی نا اصل وہ چیکا مارن لگ گیا، نا سلیمان صاحب ایک کام نہیں کرنا، یہ جوان ہو جائے گا انہوں جا کے ویکھ ہی لواں گی۔ تے وڈی آندی ہے ٹھیک ہے 2 ٹکڑے کر دو ایک میں لے جانی ایک۔ نبی سلیمان آندے نے تیرا بچہ نہیں، بچہ ہے جدی جان تے بن گئی۔ نبی داؤد دا دور ہے، اے بھی روایت بڑی کمال دی جی۔ ایک بی بی نے ایک سوالے وے، انہوں ایک بندہ آندا ہے میرے نہ برائی کر لے، انکار کر دیندی ہے، دوجا کہندا ہے، تیسرا کہندا ہے، چوتھا کہندا ہے، چوں اگے انکار کر دیتا۔
یہ چارے بندے کٹھے ہو کے نبی داؤد کو آگے تے آن کے آندے نے جی وہ بی بی ایک نو ویکھیا کتے نہ برائی کرن ڈئی سی. نبی داؤد علیہ السلام نے فرمایا بھی گواہ تے پکے چار نے تے چار گواہی چاہیے. بندے وہ چلاک سن تے اس بی بی نے ساڈی گل منی نہیں, اینو پھٹے چاڑنے. نبی داؤد نے فیصلہ کیتا تے نبی سلیمان علیہ السلام نو پتہ لگدا ہے کہ میرے باپ نے فیصلہ کیتا تو بی بی کلپن رہی ہے, میں ایک کام نہیں کیتا, میں گناہ تو پاک ہاں. تو نبی سلیمان نے تھوڑے جے بستی تو باہر جا کے نا مٹی دا ٹیلا بنا کے اوتے بہ گئے. انہاں چوں بندیاں نو بلایا, پہلے نو بلایا ہاں بھائی کی اس بی بی نو کردے ویکھیا اے کتے نہ برائی کر رہی, فرمایا پرا ہو جا. دوجا آیا یہ کتے نہ برائی کر رہی سی, کتے دا رنگ کی سی اے چٹا. تیجے نو بلایا ہاں بھائی برائی کردے ویکھے, ویکھیا جی کتے دا رنگ کی اے کالا. تیسرے نو بلایا ہاں بھائی برائی کردے ویکھیا جی, آندا جی ویکھیا. نبی سلیمان آندے نے کتے دا رنگ کی, آندا بھورے رنگ دا سی. ہن انہاں تیناں دے پوائنٹ جڑے نے مختلف ہو گئے. تے نبی سلیمان نو کہ ڈائری نویس نے جا کے نبی داؤد نو دسیا تواڈے پتر نے فیصلہ کیتا ہے. تے نبی داؤد علیہ السلام بڑے راضی ہوئے, بہت ہی راضی ہوئے اپنے پتر دی ذہانت اور فطانت تو. اللہ اکبر. انہاں چواں بندیاں نو بلایا, بی بی نو بری کر دیتا ہے, انہاں چواں نو کوڑے مارے. آئیے ذرا غور کیجئے ہن نبی سلیمان کی آندے نے قال سننظر اصدقت ام کنت من الکاذبین. میں تیری ڈائری جڑی لے کے آیا نا میں پتہ کرنا تو اپنی ڈائری چ سچا کہ جھوٹا ہے. تے نال گل سن والی جے آندے نے اذهب بکتابی ھذا فالق الیہم ثم تولى عنهم فانظر ماذا يرجعون. اے چٹھی لے یا ہدہد, میں پتہ کرنا کہ نبی سلیمان دی نبوت دے بادشاہی چ اللہ دی ذات نہ شرک کون کر رہا ہے. اذهب بکتابی ھذا فالق الیہم ثم تولى عنهم فانظر ماذا يرجعون. اے اپنی چونج چٹھی لے جا تے جا کے ملکہ بی بی بلقیس ملکہ نو دے دیں تے رکھ کے نا چٹھی تے کسے روشن دان تے کن تے بہ جائیں تے جواب لے کے آنائی. نبی سلیمان علیہ السلام ہدہد نو بھیج دینے, اپنی چونج چٹھی لے کے جاندا ہے تے روشن دار رات داخل ہوندا ہے تے بی بی بلقیس اپنے محل اپنے اس تخت دے اوتے ستی ہے, لمی پئی ہے, سو گئی ہے. تے انہیں جا کے نا دے سینے تے چٹھی رکھ کے تے آپ روشن دان چ بہ جاندا ہے. تے جدوں جاگ آوندی ہے ویندی ہے تو دا رنگ ہی بدل گیا ہے کہ ایتھے تے کوئی پرندہ پر نہیں مار سکدا, پتا کوئی ہل نہیں سکدا, اتنی سکیورٹی ہے میری. تے اے چٹھی کون لے کے آیا؟ جدوں چٹھی پڑھ دی ہے تے ویندی ہے تے نال پرندے تے نظر پیندی ہے. فرمایا پرندہ لے کے آیا, تینو کلن والا کوئی عام بندہ نہیں. اللہ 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 چٹھی پڑھ دی ہے. قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم. اپنے حواریاں وزیراں مشیراں نو بلاندی ہے, آندی ہے چٹھی آئی ہے. تے کتھوں آئی ہے جی؟ انہ من سلیمان و انہ بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے بسم اللہ لکھی سی تو نبی سلیمان نے لکھی سی. نبی علیہ السلام کی لکھتے ہیں جو بسم اللہ نازل نہیں ہوئی, بسمک اللہم. نبی علیہ السلام نے نہ کوئی لکھتے ہوں دے سن. سب تو پہلے بسم اللہ اس روئے زمین تے لکھی ہے تے نبی سلیمان نے لکھی ہے تے اپنے حواریاں بندی ہے. سلیمان کی لکھا چٹھی تے اللہ تعالو علیہ واتونی مسلمین. تسی سارے دے سارے مسلمان ہو کے تے نبی سلیمان دے کول آ جاؤ. قالت یا ایھا الملأ افتونی فی امری ما کنت قاطعۃ امرا حتی تشہدون. اللہ اکبر کبیرہ. یہ جڑا چٹھی لکھن والا ہے نا یہ عام بندہ نہیں, اے کوئی اللہ دا نبی لگدا ہے جدے پرندے بھی تابعدار نے. اور پرندہ میرے محل دی اینڈ تک پہنچی ہے. اللہ اللہ تے آندی ہے ویس معاملے دے اندر منو کوئی مشورہ دیو. وزیرہ مشیرہ نو آندی
تے کی تھوڑی رائے وے تے گو مشیر مزید کی آندے نے قالو نحنو اولو قوتن و اولو باس شدید والامر الیک فانظری ماذا تأمرین. لے اسی کہے نالو کاٹا اینے لشکر اینے قوی اینے مضبوط اسی اینے جنگجو ویکھ لانگے تے نال پتہ کی آندے نے اے تڑی لائی تے نال آندے نے جناب بی بی صاحبہ آرڈر جو ہونا ہے کرنا ہوئی ہے جو تھوڑا آرڈر ہے نا جو تھوڑا آرڈر ہے حکم ہے اہی ہوئی کریں گے والامر الیک فانظری جو تو آنی ہے وہی کریں گے لیکن اسی جنگ جو بڑے ہاں اسی لڑ بھی سکنے ہاں تے ہن بی بی پتہ کی آندی ہے بی بی بہت سیانی تے دناسی اللہ اکبر اللہ تے بی بی نے انہاں دی گل سنی تے بی بی آندی ہے قالت ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا عزت اهلها اذلة وكذلك يفعلون. جانتے ہو میرے حواریو درباریو جدو بادشاہ کسے ملک تے حملہ کر دینے تے او فساد برپا کر دیندے نے تے لوکاں دیاں عزتاں نو او رول دیندے نے لوکاں دیاں عزتاں نو تباہ کر دیندے نے جڑے اہل عزت لوگ ہوندے نے وہ بھی تباہ و برباد ذلت چ انہاں دی عزت بدل جاندی ہے. تے گل سن لو میں ایک لگیاں ہن ازمائش کرنی امتحان لین او کی ہے وا انی مرسلۃ الیہم بہدیۃ فناظرۃ بما یرجع المرسلون. میں ہن لگیاں کر میں نا اے تحفے تحائف لگیاں بھیجن ہیرے جوہرات سونا سونے دیاں اٹاں. تفسیر جلالین چ لکھیا ہے تفسیر بیان مختلف قسم دیاں تفاسیر تفسیر بیضاوی چ بھی لکھیا ہے کہ جدوں انہیں کیا نا کہ میں لگیاں 500 سونے دیاں اٹاں تے ہیرے جوہرات نے بھیجے اگر او ہویا عام بادشاہ تے پھر او میرے مال تے تحائف نو قبول کر لے گا اگر وہ ہویا اللہ دا نبی پھر انہیں میرے تحائف نو قبول نہیں کرنا تے جے بادشاہ ہویا تحائف نو قبول کر لیا پھر وہ نال لڑاں گے جنگ کران تے جے وہ اللہ دا نبی ہویا پھر وہ نال اسی لڑن جوگے نہیں. یہ بی بی کہہ رہی ہے بی بی انہیں جدو تحائف بھیجے 500 سونے دیاں اٹاں سن 1000 لڑکے تے لڑکیاں خوبصورت قسم دیاں یہ نال بھیجیاں تے نبی سلیمان دے کول 2 مہینے دی مسافت دا سفر ہے 2 مہینے اون تے لگے یمن دا شہر سبا. اللہ اکبر کبیرہ یہ جدوں بھیج دینے تے ایدا جڑا تخت سی وہ 7 مکانات دے اندر پیا سی 7 قسم دے پردے سن بڑے مضبوط. تے نبی سلیمان علیہ السلام کو جدوں یہ ہدیے تحفے لے کے اوندے نے تے نبی سلیمان ویندے نے واہ قرآن فلما جاء سلیمان قال اتمدوننی بمال فما آتانی اللہ خیر مما آتاکم بل انتم بہدیتکم تفرحون. اللہ اکبر. نبی سلیمان جدوں مال ویندے نے سونا ویندے نے ہجی ہیرے جوہرات ویندے اے جی تھوڑے واسطے نا بی بی بلقیس نے بھیجے نے تے نبی سلیمان دا چہرہ غصے نہ سرخ ہو جاندا ہے آندے نے اتمدوننی بمال اور تسی مینوں مال دے کے میری مدد کرنا چاہتے ہو یہ مال لے کے آئے ہو کہ نبی سلیمان مال دیکھ کے تیرا ارادہ چینج ہو جائے گا. نہیں نہیں فرمایا جڑا تسی مال لے کے آئے ہو نا فما آتانی اللہ خیر مما آتاکم یہ جڑا مال تسی آندا اے دے نال بہتر گئی گنا مال اللہ نے مینوں دتا ہے. چلو چکو لے جاؤ واپس. بل انتم بہدیتکم تفرحون لائیو تو ہاں میرے خوش کرنے واسطے آندا لہذا مینوں یہ مال نہیں چاہیے. ارجع الیہم فلناتینہم بجنود لا قبل لهم بها ولا نخرجنہم منها اذلۃ وهم صاغرون. جدوں یہ واپس پہنچتے نے تے بی بی دا جڑا او ٹیوا سی جڑی انہیں گل کہی سی انہوں نے یقین ہو گیا کہ جنہیں مال قبول نہیں کیتا ہے نبی سلیمان عام بندہ نہیں
اے اللہ دا نبی ہے تے اسی اللہ دے نبی نہ نہیں لڑ سکدے. اپنے حواریاں درباریاں نو اکٹھا کر دی ہے تے ادھروں چل پیندی ہے کدھر؟ نبی سلیمان دی طرف. 2 مہینے دا سفر ہے. جدوں اے ٹر دی ہے 2 مہینے علماء نے لکھیا کہ 2 مہینے دا سفر ہے. نبی داؤد علیہ السلام دے بیٹے نبی سلیمان علیہ السلام انہاں ول ٹر دی ہے تے جدوں بالکل قریب آ گئی نا تھوڑی جی دور ہے تے نبی سلیمان نو پتہ لگ گیا کہ ایتھے پہنچ گئی. ہن سارے نبی سلیمان نے سارے نو اکٹھا کیتا جن وی انسان وی تے پتہ کی آندے نے قال یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا قبل ان یاتونی مسلمین. کون ہے جڑا بی بی بلقیس دا تخت چوک کے لے آئے؟ ہن ذرا غور کریا جی. ایک جن آیا جدا نام ہے عفریت. یہ جڑا عفریت جن سی بڑا طاقتور سی، بڑا شرکش سی، بہت زیادہ مضبوط سی، بڑی ادی قوت تے طاقت سی. قال عفریت من الجن، عفریت جن آندا انا آتی کبھی قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین. جناب تساں ایتھوں اٹھ کے تے تھوڑا جہا پراں ہونا ہے تے تخت تھوڑے قدماں چ ہوئے گا. میں بڑا طاقتور بھی ہاں تے ایماندار بھی ہاں. وہ تخت دے اوتے نا بڑے قیمتی ہیرے جوہرات سونا چاندی بڑا کچھ لگا سی. انہیں کہا جناب وہ تخت بالکل جویں اتھوں چکاں گا اوویں لیا کے تھانوں دے دیاں، خیانت نہیں کراں گا، میں بڑا طاقتور امین آدمی ہاں. نبی سلیمان کہنے لگے نہیں اس تو بھی پہلو چاہیے، اس تو بھی پہلے چاہیے. جدو اینی گل کہی نا اس تو پہلے چاہیے تے ایک وچ بیٹھا سی رب دا ولی. بعض نے کہا دا نا سی آصف بن برخیا تے بعض نے کہا بلخیا. بلخیا بھی لکھیا 3 روایتاں نے. یہ نا آصف ہے. یہ آندا قال الذی عنده علم من الكتاب انا آتیک به قبل ان يرتد الیک طرفک. جناب گل اینو اللہ نے نا کتاب دا علم عطا کیتا ہے، اے دے کول علم سی تے آندا جناب تسی اکھاں بند کرو، اکھ کھولو گے تے بلقیس دا تخت تواڈے سامنے ہوئے گا. ہن ایتھے 2 گلاں نے. اگر نبی سلیمان نے منگوایا تے نبی دا معجزہ، اگر اس آصف بن برخیا نے آندا ہے تے پھر ولی دی کرامت ہے. لیکن کرامت بھی برحق کے تے معجزہ بھی برحق کے. لیکن فرق یہ ہے معجزے دے اندر ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. اے وچ کمال کوئی نہیں. معجزے چ کمال نبی دا نہیں، کرامت چ کمال ولی دا. اللہ اللہ ذرا غور کیجئے. جدوں انہاں کیا جناب تسی آنکھاں بند کرو نا تے انہیں ایک نا اسم اعظم دا وظیفہ کردا سی، وظیفہ لکھ کے لے جاؤ، بڑا کمال دا وظیفہ ہے. یہ آندا ہے انہیں وضو کیتا تے یمن وال منہ کر کے کھلو گیا. محدثین نے لکھا تے پردہ یا ذل جلال والاکرام یا الہنا و الہ کل شیء کل شیء الہ واحد لا الہ الا انت یاتینی بعرشھا. عرشاں والے یا ذل جلال والاکرام یا الہنا و الہ کل شیء. اللہ تو کائنات دی ہر چیز دا الہ ہے، اللہ تو بہت ہی عزت والا ہے، اللہ تو میرا بھی الہ ہے. عرشاں والے تو پوری کائنات دا الہ، الہ تو ایک ہی ہے، لا الہ نہیں الہ الا انت مگر تو ہی ہے. ایتینی بعرشھا. اللہ اس تخت نو چوک کے ایتھے لے آیا تے نبی سلیمان نے اکھاں بند کیتیاں نے تے جدوں اکھاں کھولیاں تے تخت سامنے پیا. ہن اس ولی نے اے نہیں کہا میرا کمال ہے میں کم کر دیتا ہے. فلما
رآہو مستقرن عندہو، نبی سلیمان نے تخت سامنے پایا تے رب دا ولی آندا یا نبی سلیمان آندے نے دوہاں دے باسی قال ھذا من فضل ربی، یہ فضل کیدا ہے؟ اللہ دا۔ پچھلا جمعہ ہی نا شان اولیاء تے اولیاء الرحمان دیاں کرامتاں بھی میں بیان کیتیاں سن، پتہ نا؟ تو ایتھے بھی ایک کرامت ہے، اگر ولی ہے او دی کرامت ہے، اگر نبی ہے او دا معجزہ ہے۔ نبی سلیمان بھی کہہ رہے ہیں قال ھذا من فضل ربی، اللہ میرا کوئی کمال نہیں، اللہ کمال سارا ہی تیرا ہے، اللہ تیرا فضل ہے۔ لیبلونی ان اشکر ام اکفر، اللہ تو ازمانا ہے مینوں کہ میں تیرا شکر ادا کرنا کہ تیری نہ شکری کرنا وا۔ ومن شکر فإنما یشکر لنفسہ ومن کفر فإن ربی غنی کریم، اللہ جڑا تیرا شکر ادا کردا ہے انہیں تیرے واسطے ہی کرنا ہے، جڑا شکر کردا ہے جڑا شاکر ہے وہ صابر بھی ہے، جڑا صابر ہے وہ شاکر بھی ہے۔ یہ گل یاد رکھ، جڑا شاکر ہے نا وہ نال صابر بھی ہوئے گا، تے جڑا صابر ہے وہ شاکر بھی ہوئے گا۔ کمال اللہ دا نہیں کہ حضرت سلیمان علیہ السلام دے سامنے تخت پہ آتے نبی سلیمان آندے نے قال نکرو لہا عرشہا ننظر اتہتدی ام تکون من الذین لا یہتدون۔ نکرو اس طرح کرو اے تخت دے وچوں نا تھوڑے تھوڑے وچوں دے تارے اے جڑے لگے نے موتی ایک کڈ کے نا چٹے دے وچ کالے لا دے، اے دے وچ ردو بدل کر دے۔ میں ویکھ رہا وہ بی بی کنی کو سیانی اپنے تخت نو پہچان دی ہے کہ نہیں، جے دے سیانی ہوئی پھر پہچان لگی، ردو بدل کر دیتا جاندا ہے۔ فلما جاءت قیل اھکذا عرشک، بی بی آ گئی بلقیس تو انہوں پوچھا اے تخت دیکھا تخت تیرا ہی ہے، تے آندھی ہے قالت کأنہ ہوا وَأُوتِینَا الْعِلْمَ مِنْ قَبْلِهَا وَكُنَّا مُسْلِمِینَ۔ بی بی آندھی ہے جناب تخت بھی میرا ہے تے نالے تھوڑے بارے چ مینوں پہلو ہی پتا سی، تسی ہون پہ دس دے ہو۔ تے نبی سلیمان آندے نے پھر تینوں پتا سی تے ایک گل دسنا وَصَدَّهَا مَا كَانَتْ تَعْبُدُ مِن دُونِ اللَّهِ، پھر تینوں کیڑی چیز نے روکیا سی اللہ دی عبادت کرن تو، پھر رب تو علاوہ غیراں دی پوجا کیوں کرنی ہے؟ سبحان اللہ سبحان اللہ۔ اِنَّهَا كَانَتْ مِن قَوْمٍ كَافِرِينَ، تیری قوم ساری جڑی ہے رب دا انکار کرنے والی، جدو تھانو پتا سی میرے اللہ دے راہ تو بھولے کیوں رہے، لوکاں نو رب دے راہ تو اللہ دی توحید تو منع کیوں کر دے سو؟ تے ہن نبی سلیمان آندے نے ہن اس طرح کرو اے جڑا تخت ہے نا یہ تھلے رکھ کے نا اے دے اوتے پانی تے اوتے شیشہ لا دے، تے پانی دے اوتے شیشہ ہوئے تے جدو بی بی آئے نا اندر کیوں کیا سی وہ جن کہن لگے جی اے جڑی بی بی آئی ہے نا اے دے بارے چاہے حکمران ہونا ہے دے پیر جڑے نے کھوتے دے پیر نے۔ ہن نبی سلیمان علیہ السلام نے اے دے پیراں نوں تے ویکھیا نہیں، شیشہ جڑ دتا ایک محل کمرے دے اندر، اے قرآن کہہ رہا ہے فرمایا قیل لہا ادخلی السرح فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال إنه سرح ممرد من قوارير قالت رب إني ظلمت نفسي وأسلمت مع سليمان لله رب العالمين۔ بی بی نو کیا بھی ادھر کمرے چاہو، جو کمرے جو دروازہ کھولیا نا انہیں سمجھا ہے پانی ہے، انہیں اپنی پنڈلیاں تو قرآن کہندا پیا کپڑا انہیں تاں کیتا وکشفت عن ساقیہا، کپڑا انہیں تاں کیتا تو دے پیر ننگے ہوئے تے جنہاں نو کہن لگے جھوٹ بولی جاندے دے پیر کھوتے دے، یہ تے عورت ہے تے ملکہ ہے بڑی حسین و جمیل ہے
محدثین نے لکھا نبی سلیمان نے اس عورت نہ پھر شادی کی تھی، اینو اسی ملک دا حکمران بنایا تے مہینے دے اندر 3 دفعہ اس عورت دے کول نبی سلیمان جاندے ہوندے سی۔ اللہ جدوں نے ویکھیا نا تے لگی ہے اپنے ایسرا سلوار کپڑا تاں کیتا ہے کالے واسطے کہ پانی ہے۔ نبی سلیمان علیہ السلام آندے نے بی بی پانی نہیں ہے تے شیشہ ہے، تیری میں آزمائش کیتی ہے، تو کنی کو سمجھدار ہے۔ سرہم ممرد من قواریر، اے تے شیشہ ہے تے شیشے دے تھلے پانی ہے، تینوں پتہ ہی نہیں اے پانی ہے کہ شیشہ ہے، تو انی کو سمجھدار ہے۔ تے اگوان دیئے قالت رب انی ظلمت نفسی و سلیمان، میں اپنی جان تے ہن تک ظلم کر دی رہی ہاں تے میں اللہ دی ذات نہ شرک کر دی رہی ہاں۔ تے سن لے وَأَسْلَمْتُ مَعَ سُلَيْمَانَ لِلَّهِ، میں اسلام لا اونی نبی سلیمان دے نال او دے اللہ تے ہے۔ او دا رب کون ہے؟ فرمایا للہ رب العالمین، نبی سلیمان دا رب کون ہے؟ بولو رب العالمین۔ رب العالمین دا معنی کی ہے؟ پوری کائنات نو پیدا کرنے والا کون ہے؟ بولیا جناب کہ پرچہ نہ ہو جائے۔ اللہ کلا پوری کائنات نو کون بناوندا ہے؟ الحمدللہ رب العالمین۔ یہ دا ترجمہ کر کے میں بات مقامہ ٹائم ہو گیا ہے۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی کائی ہے۔ سمجھ آؤں رہی جے؟ سردی دی وجہ ٹھنڈے ہی ہوئے۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی کائی ہے۔ مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پیا دیندا ایک نگران اس دا۔ کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چو چو کردہ بچائے۔ بلی نو ویکھ کے ماں ول بجدا نسدا اے، آ گیا دشمن ماں نو دسدا اے۔ سجل دشمن دی اینو کنے گل سمجھائی اے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے، کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ ترجمہ، ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے، کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے۔ کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے۔ پیشاں مار خچاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی۔ پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ اللہ چل ذرا ہن ویکھ مجھاں گاواں نو، کوبر پیشاب تے اونا تھاواں نو۔ خون پیشاب دیاں پیٹ دے وچ نہراں نے، کالے تھناں وچوں نکلیاں چٹیاں دھاراں نے۔ مکھن دودھ ملائیاں بندہ بندیا رجنا ہے، جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے۔ اللہ اکبر دی آواز ہوندی مسجد دے اگوں ہی لنگ جانے ہیں، توفیق ہی نہیں ہوتی کوئی آواز دین دے۔
دودھ بھی پیوی جانا مکھن بھی کھائی جانا بول دے ملائیاں بھی کھائی جانا تے جدو رب تینوں بلاندا ادو آوندا ہی نہیں دودھ ملائیاں مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے اسی سارے منگتے او کلا گنی اسی سارے منگتے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا